یہ اللہ دے محبوب دی شان ہے۔ سرکار نے ہاتھ اٹھائے، آو اللہ دے محبوب دے غلامو، حضور نے ہاتھ اٹھائے، یا اللہ عائشہ دی خیر فرما دے، عائشہ دی خیر فرما دے۔ نانا جناب والا ایتو گل پڑھ کے اپنا موضوع نہیں چھڑیا، اس سے گل لے کے آ گیا، فرمایا عائشہ دی خیر فرما دے۔ حضرت امی عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں خوش ہو رہی ہیں، بڑیاں جناب والا چاہ چڑھے نے۔ حضرت جناب ابو بکر صدیق نو دس دیا نے، ابا جی اج کملی والے نے میرے واسطے دعا فرمائی، سنیا اج سرکار نے میرے واسطے دعا فرمائی، سرکار آئے نے، فرمایا عائشہ آج بڑے چاہ چڑھے نے، بڑی خوش ہے۔ حضرت عائشہ تو صدیقہ فرمانیاں نے، کملی والے تو میرے واسطے خیریت دی دعا منگی۔ سرکار نے فرمایا عائشہ تیرے واسطے تے ایک باری منگی ہے، میں اپنی امت واسطے روز پتہ نہیں کتنی باری منگا۔ یا اللہ میری امت دی خیر فرما دے، میری امت دا بھلا فرما دے۔ حضور جناب والا دنیا تے تشریف لے کے آئے، سرکار نے سر سجدے دے اندر رکھیا، جناب والا امت واسطے بھلائی دی دعا فرمائی، پھر بچپن لڑکپن پھر جوانی، پھر غاراں دے اندر بھی جا کے امت نو نہیں بھولے، یاراں دے اندر بھی جا کے امت نو نہیں بھولے، مزار دے اندر بھی جا کے امت نو نہیں بھولے۔ فرمایا عرش تے جا کے رب دی بارگاہ دے اندر التجا کی دی، رب نے فرمایا سونیا منگ کی منگنا ہے، کملی والیا منگ محبوبہ منگ۔ فرمایا میری امت دی بھلائی چاہنا وا، میری امت دی خیر چاہنا وا، یا اللہ میری امت بڑی گناہگار ہے، امت بڑی سیاکار ہے، امت بڑی بد کردار ہے، میں امت دی خیر منگن آیا وا۔ رب نے فرمایا سونیا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ حضور امت نے نہیں بولے، سرکار نے فرمایا کل قیامت والے دیارے سر سجدے تو تاں چکنا ہے جدوں میرا آخری امت بھی جہنم سے نکل کے جنت سے نہیں جائے گا۔ فرمایا میں میزان تے ہوواں گا، اپنے امتیاں دے اعمال تلا رہے ہوواں گا، میں حوض کوثر تے اپنے پیاسیاں امتیاں نو حوض کوثر پلا رہے ہوواں گا، میں پل صراط تے اپنے امتیاں نو چڑھا کے سر سجدے دے اندر رکھ کے کہہ رہے ہوں گا رب سلم امتی، اے امت دیاں وفاواں، اے حضور دیاں امت دے نال وفاواں نے، حضور دیاں امت دے نال وفاداریاں نے۔ انہوں نے امت نو نہیں بلایا، امت واسطے اتھرو آندے رہے۔ جناب والا قرآن دے اندر ساری رات سرکار مصلی تے کھلو کے پیراں دیاں تلیاں سجدانیاں، جناب والا سرکار نو رب نے فرمایا سنیا ادھی رات عبادت کیتی کر، ادھی رات قیام کر لیا کر، امت واسطے سجدے لمبے، امت واسطے قیام لمبے، امت واسطے اتھرو بہائے۔ لیکن امت نے بدلے دے اندر حضور نو کی دیتا ہے، بدلے دے اندر امت نے چوریاں دیتیاں نے، بدلے دے اندر امت نے زناخاریاں دیتیاں نے، بدلے دے اندر امت نے سود خوریاں دیتیاں نے، بدلے دے اندر امت نے جھوٹ بولیاں دیتیاں نے۔ جے سرکار نے فرمایا جڑا جھوٹ بولدا ہے ساڈے وچوں نہیں، جڑا سود کھاندا ہے ساڈے وچوں نہیں، جڑا زنا کردا ہے ساڈے وچوں نہیں، جڑا چغلی کردا ہے ساڈے وچوں نہیں۔ اج امت ملاوٹ کر رہی ہے، حضور نے فرمایا ملاوٹ نہ کرنا، ملاوٹ نہ کرنا، جڑا ملاوٹ کرے گا ساڈے وچوں نہیں ہوئے گا۔ اج دی بہن دا مندہ امت منگ رہی ہے، اج نوجوان چوک چرائے دے اندر کھڑے ہو کے او دی نگاہ بھی پاک نہیں ہے، او دی سماعت بھی پاک نہیں ہے، او دی گویائی بھی پاک نہیں ہے۔ اج دی بہن جناب دی عزت محفوظ نہیں ہو رہی، اج نہ مسجداں ویران ہو گئی نے۔ حضور نے فرمایا ارحنا یا بلال، بلال اذان پڑھ میری رات پہنچ جائے، نماز میری اکھاں دی ٹھنڈ کے۔ لیکن امتی جناب والا جدو اذان آندی ہے مسجد دے وچوں باہر نکلن دی کوشش کردا ہے، مسجد دے بوہے چوکا لگ جاندا ہے، اذان جناب والا سندا نہیں، سن کے جناب والا پرکھدا نہیں، رولدا نہیں، نہ نماز پڑھدا ہے۔ حضور نے فرمایا اس امت واسطے حضور نے سجدے لمبے کیتے نے، حضور نے جناب
بکاں برداشت کیتیاں نے حضور نے جناب والا پیٹ تے پتھر بننے نے آج امت بدلے دی اندر حضور نو دلوا رہی ہے آؤ میرے محبوب دے غلام آؤ کملی والے دا دامن تھام لو آج حضور دی بارگاہ دے اندر حاضر ہو جاؤ دنیا دیاں سنگتاں دنیا دیاں رشتہ داریاں دنیا دے جناب تعلق عارضی نے میاں صاحب بول کے فرمانے نے بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں جو بیلی جدو نکلی سی جان اکیلے سہ جوڑ سنگت دے دیکھے تے آخر ویتاں پیاں جنہ بعد گزارا ناہی او شکلاں یاد نہ رہیاں دکھیے دی کل دکھیا جانے تے سکھیے نو کے خبراں تے یار جنہ دے موت نے مارے تے تک تک روندے قبراں تے حیدر علی دے بڑے یار سن حیدر علی دے برا بھی موجود نے او دے مامے چاچے بھی موجود نے او دے جناب والا رشتہ دار بھی موجود نے حیدر کلا قبر دے اندر گیا ہے کوئی نہ برا گیا نہ ماں گئی نہ باپ گیا نہ بیلی برا گئے نہ رشتہ دار گئے نہ مامے چاچے گئے اے یاریاں دھوکے نے اے یاریاں جھوٹیاں نے اے سنگتاں جھوٹیاں نے اے تعلق عارضی نے آمنہ دلال نال یاری لال